امی جی، تہاڈے نا چڑھدے پنجاب دے دھیاں پتر تہاڈی ویڈیو بڑے پیار نال دیکھدے جی۔ اچھا آ جی۔ سنگھ، سکھ، سردار، فیر لہندے دے جنے وی ساڈے جٹ، گجر، ارائیں، راجپوت۔ ہاں جی، ہاں جی۔ امی، جیہڑے پنڈاں تھاواں دے وچوں اٹھ کے گئے آ۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈی ویڈیو بڑی پسند کردے جی۔ اچھا جی۔ تے جسوندر سنگھ بالا اک نام آ، تے میرے کول غلط لیا جاوے تے معذرت جی۔ اچھا جی۔ اوہ کہندے، ماں جی، اوہ بولداں دی تے کوئی گل سنا دیو، جیہڑے زمینداراں نے بولد رکھے ہوندے سی جی۔ لے بئی، او پت زمیندار، میں پرانی گل تہانوں سناؤندی آں۔ جی امی جی۔ کہ زمیندار ہوندے سی، اوہناں نے وچھے رکھے ہوندے سی، ڈھگے رکھے ہوندے سی۔ جی امی جی۔ اوہ نا بڑے پیار نال پالدے سیگے۔ جی امی جی۔ جیہڑے ڈھگے ہوندے سی، اوہناں دے کہنے کار ہوندے سیگے۔ جی امی جی۔ کہ اوہناں نے، جیہڑے زمیندار سی، اوہناں نے ساجرے اٹھنا، اٹھ کے اپنے ڈھگیاں نوں پٹھے پاؤنے۔ واہ واہ۔ آپ حقے دھرن لگ پینا تے عورتاں نے دودھ مدھانی کرن لگ پینا۔ جی امی جی۔ تے اوہناں نے پٹھے پُٹھے کھا ہٹنا، بندیاں نے حقہ دھر لینا، تھاپی دینی، ڈھگیاں نوں لے کے ترن لگنا تے عورتاں نے گھرڑ بنائی ہونی، کہنا، "آہ پی کے جائیو۔" گھرڑ امی جی کی ہوندی جی؟ او پت لسی ہوندی، وچ مکھن نہیں کڈھی دا۔ اچھا جی۔ اوہ رڑک کے نا سنگھنی سنگھنی لسی، وچے مکھن۔ واہ واہ واہ۔ تے اوہ فیر نا عورتاں نے فٹافٹ اپنے بندیاں نوں، اپنے پتاں نوں دینی۔ واہ واہ۔ کہ آہ جاندے ہو نا، آہ پیو، خالی کالجے نہ تسی ہل واہیو۔ اچھا جی۔ اوہناں نے لسی پھڑنی، پھڑ کے پی لینی بسم اللہ کر کے۔ واہ واہ۔ تے کہنا، "یا اللہ خیر کریں۔ ہاں جی۔ یا اللہ خیر، نہ دکھے ہتھ، نہ دکھے پیر۔" واہ واہ واہ۔ اپنے ڈھگیاں نوں پت اوہناں نے پھڑنا، تھاپی مارنی جی۔ رسے کھولنے، تھاپی مارنی، مار کے کہنا، اتے نا ہتھ پھیر کے ایداں تھاپی دینی، دے کے کہنا، "لے بئی، چلو بئی اللہ خیر کرے۔" واہ واہ واہ۔ چلو بئی اللہ خیر کرے۔ اوہ تے گھنگرو پائے ہونے۔ ہائے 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 ہائے۔ ڈھگیاں دے جھانجراں پائیاں ہونیاں۔ کیا بات ہے۔ او پت اوہناں نے چھن چھن کردیاں نے جانا۔ دھوناں ہلاندیاں نے۔ دھوناں ہلاندے، جداں جداں گھنگرو چھنکنے نا، ہاں جی، امی جی۔ اوداں اوداں ڈھگیاں نے نا اپنی دھون ہلانی۔ ہاں جی۔ تے مگر زمینداراں نوں وی اینا شوق ہوندا سی، جداں اپنے پتاں دے مگر وی نہیں کوئی اینا ٹردا۔ جی امی جی۔ اینا ڈھگیاں دا شوق ہوندا سی۔ جا کے پت اوہناں نے ہل واہنے۔ ہاں جی۔ ہل واہ کے تے پت دہاڑا دہاڑا اک سورج نکلنے توں پہلاں پہلاں کلا کلا واہ لیندے سی۔ واہ واہ واہ۔ تے مگر عورتاں نے روٹی لے کے آؤنا۔ امی جی، اودوں اک ہتھ، اک فالے والا ہل ہوندا سی، ہے نا جی؟ ہاں جی، پت اکو ای فالی ہوندی سیگی، اینا کو اچا ہوندا سی، وچ کلی جیہی ہوندی سی، ایداں کلی تے پھڑیا ہونا۔ نال حقہ پھڑیا ہونا۔ نال حقہ پھڑیا ہونا۔ نال اوہ اپنے امی جی، فیر تناں ٹائراں، تناں فالیاں والا وی آ گیا سی ہل، ہے نا جی؟ اوہ پت فیر بعد وچ آیا، اوہدے تن فالے سی، اوہ پٹدا ای ایدھر نوں نا ایدھر نوں، جیہڑے کھیت ہوندے سی مونڈھی کمادی دے۔ اچھا جی۔ اوہدیاں جنڈیاں پٹنے واسطے ہوندا سی۔ اچھا، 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 اچھا۔ ہاں جی۔ تے ایہہ ہوندا سی اک فالی والا۔ تے اوہ نا اوہناں نے واہندیاں نے جانا، کہنا، "پیر اوئے، پیر بئی پیر۔" تا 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 تا، تاں تاں تاں۔ پیر بئی پیر۔ جدے کہنا نا، "پیر موڑ بئی۔" ہاں جی۔ تے اوہناں نے عین تانہہ رکھ، تانہہ رکھ۔ ہاں جی۔ فیر اوہنے عین پراں تانہہ ہو کے تاں جانی کہ سیاڑ دے نال سیاڑ جوڑنا۔ واہ واہ واہ۔ تے فیر ڈھگیاں نے ٹرنا، نہیں تاں خونجیاں تے ایداں سدھے نہیں سی ڈھگے موڑدے ہوندے۔ ہاں جی۔ تے اوہناں نے ہل واہنا زمینداراں نے، تے مگروں آ جانا اوہناں نے، عورتاں نے روٹی لے کے آ جانا۔ واہ جی واہ۔ تے بندیاں نے نا پنڈ والیاں نوں دیکھنا بئی کسے دی روٹی پہلاں تے نہیں آئی۔ اچھا۔ عورتاں نے روٹی چکی ہونی تے نسیاں ہونا۔ لین لگی ہونی جی۔ لین لگی ہونی۔ تے جے آواز ماری، کہنا، "تسی میرے نال نس کے رل جاؤ، میں روٹی دے پچھے رہ گئی، میرے تاں بندے نے مینوں پرہینا نال کٹ دینا۔" تے پت کٹیاں وی نہیں سی کدی وی ہیگیاں۔ اچھا، کٹدے نہیں سی، ڈر ای سی جی۔ ڈر ای اینا سیگا۔ واہ، واہ۔ ماپیاں نے سمجھائیاں ہوندیاں سیگیاں۔ واہ، واہ۔ خاندان دیاں بچیاں ہوندیاں سیگیاں۔ کیا بات ہے جی۔ تے پت اوہناں نے نا ہل جلے روٹی لے کے جانا تے اگے نا بندیاں نے روٹی رکھنی، اپنے ہل کھڑے کرنے تے عورتاں نے روٹی رکھنی، رکھ کے تے روٹی کھان لگ پینا، لسی پا کے دینی۔ تے عورتاں نے نا ایداں ہتھاں دے نال تڑاں توڑن لگ پینا۔ تڑاں جیہڑیاں گھاہ دیاں ہوندیاں؟ ہاں، جیہڑیاں گھاہ کھیت وچ ہوندا نہیں سی، وڈھ۔ جی، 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 امی جی، میں سمجھ گیا جی۔ اوہدے وچ پت گھاہ گھو گیا ہوندا سیگا۔ اچھا جی۔ اوہناں ہتھاں دے نال توڑ توڑ کے نا ڈھگیاں دے موہرے سٹنا۔ واہ، واہ۔ کہ ڈھگے نا جد تک کھڑے رہن۔ اچھا جی۔ ایہہ روٹی کھاندے آ، ساڈے بندے روٹی کھاندے آ تے ڈھگے وی دیکھو گے۔ ہاں۔ تے اسیں وی کچھ کھائیے۔ تے اوہناں نے تڑاں ایہناں دیاں توڑ توڑ کے تے ڈھگیاں دے موہرے، کدی اوہدے موہرے، کدی اوہدے موہرے۔ تے تڑاں سٹنیاں۔ واہ واہ۔ تے روٹی روٹی دے کے گھر نوں آ جانا۔ گھر آ کے فٹافٹ فیر سارا ای کم کرنا۔ پت چرخے کتدیاں ہوندیاں سیگیاں، چرخے کت کت کے کھدر بناؤندیاں سیگیاں۔ پت کپاہواں وی آپ چگدیاں سیگیاں، روٹی وی آپ پکاؤندیاں سیگیاں۔ وی عورتاں، میں کہندی کہ عورتاں وی بہت صبر آلیاں سیگیاں۔ جی جی امی جی، بالکل۔ تے پت جلے اوہناں نے بالن لے کے ڈھگیاں نے آؤنا نا، بندیاں نے آؤنا گڈیاں پر لد کے بالن لے کے۔ اچھا۔ واپسی گڈے کوئی بالن دا بھر لیاندا جی۔ ہاں، بالن دا نا گڈا لد کوئی جورے دا بھر لیاندا، بیلنا چلیا تے۔ ہاں جی۔ دل کیتا تے کوئی اگر کمادی چھلی آ تے اوہ پچھی کہندے، اوہنوں کی کہندے آ؟ کھوری۔ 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 کھوری ایہہ نا جیہڑیاں لکڑیاں دا شانگا ای بہت ہوندا سیگا۔ اچھا جی۔ اوہ نا گھر لیا کے سٹ دینا، دو دو گڈے اکٹھے سٹ دینے۔ کہنا ہن نا ایہہ 2 مہینے لنگھ جانے آ۔ واہ۔ وچ توی واسطے آہ چورا ہوندا سی، بیلنا کھڑا کر لیندے سی نا۔ جی امی جی۔ جلے موسم ہٹ جاندا سی، ختم ہو جاندا سی، تے فیر پت چورا وی لیا کے سٹ دیندے سی۔